جناب سیدنا یوسف علیہ نبینا علیہ تحیت و تسلیم دا واقعہ جنہوں قرآن پاک نے احسن القصص کیا ہے، خوبصورت کہانی، خوبصورت قصہ، ادا تلہیدی خطاب بیان کیتا اور گفتگو اس محور پہ آ کے چھوڑی گئی کہ جناب یوسف علیہ السلام نے زندگی میں 3 خواب دیکھے۔ پہلا خواب اپنے والد کے سامنے بیان کیتا جناب یعقوب علیہ السلام دے کہ میرے 11 برا میرے نال نے اور اپنے اپنے سوٹے اسی ایک میدان ہے وہ گڑ دیتے ہیں، میں بھی نال ہاں۔ جناب یوسف علیہ السلام نے عرض کی کہ ابا حضور باقی 11 بھراواں دے سوٹے جڑے سن وہ سکے رہ گئے نے تو میرا ہرا ہو گیا اور باقی بھائی وہ چھان تھلے آ کے بہ گئے، یہ تعبیر دسو۔ حضرت یعقوب علیہ السلام نے بیان کیا کہ بیٹا اللہ تعالیٰ تینوں بڑا مرتبہ دے گا، عزت دے گا، شان دے گا اور تیرے بھرا جڑے نے تیری کفالت میں یہ پہلا وہ کلنک سی جنہوں سنیا بھراواں تو انہوں کے ذہن میں حسد کا بیج پیدا ہویا کہ یہ مطلب ہے اسی وڈے ہاں، یہ چھوٹا ہے، اسی یہ کفالت چاہاں گے۔ ایک گل دوجی بات، دوجا خواب جناب یوسف علیہ السلام نے دیکھا کہ میں ایک سرسبز و شاداب پہاڑی تے بیٹھا کہ میرے ہاتھوں پانی دیا نہراں جاری نے، 5 نہراں جاری ہو گئی نے اپنی اپنی مشکاں لے کے، میرے بھرا آ کے تو پانی بھرتے بھی نے، آپ پیندے نے، جانوراں نوں پیاندے نے۔ میں پچھلے جمعے بھی گل کی تساں سماعت فرمائی، یوسف علیہ السلام جو خواب ویکھ رہے ہیں میرے نبی نے حقیقت نہراں جاری کی۔ فرق کن ہے؟ ظاہر واقعہ نال نال ہی چلے گا۔ یوسف علیہ السلام نے خواب ویکھیا، خواب ہی ہوندا ہے، نبی دا خواب وہی ہوندی ہے۔ خواب ویکھتے ہیں پہ یوسف علیہ السلام کہ آپ دیا انگلیاں وچوں پانی دیا نہراں جاری نے، لیکن میرا نبی وہ ہے کہ جنہوں نے یہودی دی مشق ہاتھ پایا، پانی باہر کڈیا تو واقعی 5 نہراں جاری ہو گئی۔ اور علماء دین نے یہ فیصلہ کیتا ہے کہ پوری روئے زمین تے سب تو اعظم پانی وہ ہے جڑا نبی دیا انگلیاں چوں نکلیا۔ پھر زمزم دی واری ہے، پھر یار کمال والی گل ہے، چلو ضمن گل آ گئی جناب یوسف جی نہیں، پانی انسان دی ایک بڑی ضروری غذا ہے نا۔ اگر بندے کو پانی نہ ملے، روزہ کا مہینہ ہوئے، صبح تو شام تک تو بندہ بڑھی بھی گل پہ پیا، پترا بچوں نے بھی گل پہ ہوتا جنہ چر پانی کا ڈول یا جگ نہ لبے ہونے۔ لیکن کائنات میں سب تو عظیم پانی جڑا ہوں مل رہا ہے وہ کی ہے؟ آب زمزم۔ بولو تو صحیح، آب زمزم۔ غور کرنا ہے میں جس پاسے تو لے جانا چاہنا، ضمن حج تے جان والے کینا بھر کے لیا ایڈیا ایڈیا داڑیاں 7 من دے بندے، یہ کی لیا زمزم میں پانی ہے جناب، شفا ہے یہ۔ بولو یہ کی ہے؟ 40 سال بھی پیار ہوئے تو خراب نہیں ہوتا۔ اچھا یہ ایڈا عظیم پانی نکلیا کتوں ہے؟ نبی دی پیر دی اڈی تو، اور پیر دی اڈی دی میل شفا منگا ہے۔ پتہ نہیں کہ سمجھاوا میں کیویں سمجھاوا تینوں؟ نبی دے پیر دی اڈی لگی تے وہ پانی نکلیا زمزم۔ اور زمزم کی ہے؟ تیرے آکھے تیری رن نہیں لگتی۔ اللہ دے نبی دی بیوی نے کیا پہلا تو بنیاں بنایا وہ بنے کہ رک جا، وہ پانی اتوں نہیں اچھلیا، غصے جا کے جی نوکر نو کہی دا ٹھہر۔ جناب حاجرہ سلام اللہ علیہ نے فرمایا زم زم رک جا۔ میرے نبی پیار نال کہندے سی کہ میری دادی کبھی زمزم نہ کہندی، روئے زمین تے پانی زمزم دا اللہ، انہیں کیا روک جا تے پانی رک گیا۔ اچھا زمزم دا پانی پیوی دا کیویں آ؟ جے کو حاجی ہوئے دے یا کسی نے عمرہ کیتا تو انہوں پتا کہ باقی دنیا دے پانی بہ کے پیو، سوچو گے یار یا اللہ اس پانی میں تیرا ہاتھ لگا، یہ عرش تو آیا، یہ جنت ہی چوک لے آئی۔ فرمایا کھلو کے پیو تے کعبے ال منہ کر کے پیو، میرے نبی دے پیر دی اڈی دی نال ہے، اڈی دی تے اڈی دی نبی دی اڈی دی میل وچ شفا ہے۔ تے نبی بھی عام نبی اسماعیل علیہ السلام صاحب کتاب نبی نہیں نہ، عام نبی دی پیر دی اڈی دی میل شفا ہے تے جڑا نبیاں دا نبی ہوئے، سوچ رہے توجہ کرنا، جڑا نبیاں دا نبی ہوئے۔ اچھا چلو اگے یہ پانی کتوں نکلیا؟ اڈی چو۔ میں اجے بیان اگے کرنا ہے، جڑے خوہ چ یوسف علیہ السلام نے سٹیا نے
وہ خوہ کھارا سی. اگے آئے گا جب میں واقعہ شروع کرنا ہے پھر بیان کرا گا. یوسف علیہ السلام دی جب انہوں لگی نا اڈی تو پانی میٹھا ہو گیا. جب سمجھ نہیں آتی پینا منہ تھانی ہے لوان نبیاں دے پیر دے ہے. گل سن میں کی کہہ رہا تے غور کر. پینا سی وہ پانی ہے منہ نال. بھائی گل سن تیرے گھر سب تو زیادہ پیار تیرے پتر نال. گلاس پانی کا بھر کے تے پتر نو تو اپنی اڈی وچ پا دے تو انہوں کہہ پی. جے پی لے تو میں تیرا مرید ہو جاؤں گا. سن لینا قربان جائیے نبیاں دی شان تو تے اللہ تو بھی روئے زمین نو پانی پیارے ہے تے لوکی پی رہے نے فخر سمجھ کے بھی اے زمزم تے ہے کی اڈی لگی ہے. بولو بولو ہے کی اڈی لگی ہے. یہ اڈیاں دا پانی یہ پیروں دے نال لگیا ہوا. بولو تو صحیح پانی پیروں نال لگا ہوا. میرے ہاتھوں کی انگلیاں سے چشمے جاری ہو گئے. ادھر نکل گیا اپنے نبی وال تو پھر سارا موضوع رہ جائے. تیسرا خواب جدو تو پواڑا پیا. یوسف علیہ السلام کلے نے 10 سال کی عمر ہے یا 11 سال. تفسیر معالم التنزیل تفسیر روح البیان چ بیان کرا گا. کسی نے تکلیف ہوگی تو دونوں تفسیروں کے حوالے دے رہا. معالم التنزیل اور تفسیر روح البیان. جناب یوسف علیہ السلام اپنے بابا حضور کو آئے. بڑا پیار ہے باپ کے بیٹے نے. چوری چ پا لیا تے پیا پیا نبی دی چوری چ نبی پیا کے سو گیا. دیکھیے نبی دی گود چ نبی سو گیا. نیند آ گئی. خواب پہ ویکتے ہیں جناب یوسف علیہ السلام. جا اکھ کھلی تے قرآن نے اس خواب میں نقل کیتا ہے. نبی او جنہ دیا خواباں بھی اللہ قرآن چ دسدا ہے. آپ نے فرمایا کا اس قول یوسف لابیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین. جناب یوسف علیہ السلام نے عرض کی ابا حضور میں انہیں تاری گود ستیا ہوا خواب ڈٹھا. ہوں اے اللہ دا نبی اللہ دے نبی نو بیٹا باپ نو خواب بیان لگا کرن تے شمعون دی ماں جڑی ہے پانی لے کے آئی تے بوئے چ کھلو گئی تے کی سن دے نے. اللہ نے سبب بنانا تھا. فرمایا یا بات اے بابا جان اے معذور انی رائی تو احدا سارا کوکبا میں رات 11 میں ہنے ستیا تاری گود وچ 11 تارے ڈٹھے. بولو 11 بولو تو صحیح 11 تارے دیتے نے. والشمس والقمر ایک سورج دیکھا ایک چند دیکھا. یعقوب علیہ السلام نے منہ چومیا فرمایا میرا لال اے 11 تارے ایک چند ایک سورج کیویں ویکھیا؟ فرمایا بابا رائی تو ہم لی ساجدین میں ویکھیا آسمان تو 11 تارے ایک چند تے ایک سورج زمین تے آیا اور میرے قدماں سجدہ کر رہے ہیں. پہلا باپ خوش سی. پتہ نہیں اس خواب وچ کی تعبیر سی کہ نبی دی اکھاں چوں پتہ نہیں غیب کینوں کہندے نے مینوں نہیں سی علم. لیکن اللہ دے نبی نے جب جناب یوسف علیہ السلام کو اے خواب سنیا یعقوب علیہ السلام دی اکھاں وچ آنسواں دی برسات جاری. فرمایا میرا بیٹا پھر بیان کر کی ویکھیا اگر آئے تو خم لی ساجدین میں ویکھے 11 تارے ایک چند ایک سورج یہ مینوں سجدہ پہ کرتے ہیں. اللہ دے نبی یعقوب علیہ السلام دی اکھاں وچ آنسو جاری ہو گئے. فرمایا قالوا یا بنیا لا تقصص رؤیاک علی اخوتک. او میرا لال کائنات تو سونا یوسف اے خواب اپنے ویراں بولو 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 نال نہ ٹوٹے جاؤ. اے خواب اپنے بھراواں اے خواب اپنے ویراں تے شمون دی ماں بوئے کھلو کے سن رہی. آہا سکی ماسی بھی ہے سکی ماسی لایا رحیل دی ماں رحیل دی بہن سکی. آپ جمی دا نام رحیل سے فوت ہو گئے تو جناب لایا نے پالیا ماسی بھی ہے سن رہی. اے میرا بیٹا لا تقصص رویا کا علی اخوتک کا اے خواب اپنے ویراں نہ دسی. فرمایا بابا حضور اے پریشان کیوں اکھاں وچ آنسو کیوں نے میرے خواب دی تعبیر دسو. اے 11 تارے جڑے میں خواب وچ دٹھے نے انہاں 11 تاریاں تو مراد کی ہے؟ فرمایا میرا لال اے 11 تارے تیرے 11 ویر نہیں. یہ
سورج ویکھیا ہی خواب انا یہ تو مراد میں یہ چند ویکھیا ہی یہ تو مراد تیری ماسی تے خالہ لایا ہے یہ میرا لال اللہ تینوں نبوت دے گا پتہ نہیں غائب کنوں آ گئے اللہ دا نبی تعبیر بیان کر رہا ہے کذالک یجتبیک ربک او میرا لال اللہ تینوں چن لے گا اللہ تینوں دیکھیا خواب نبی دسن دیا اس خواب کی تعبیر کی ہے کہ اللہ تینوں بولو گے صحیح چن لے گا وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ اور تینوں خواباں دی تعبیر دسیا گا وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ اور میرا لال اللہ اپنی نعمت تیرے پہ تمام کرے گا تین نبوت عطا کرے گا خواباں دی تعبیر اے دسے گا علم تینوں اے میرا لال اے خواب اپنے ویراں نہ دسی اللہ دے نبی دیا اکھاں وچوں آنسو جاری نہیں کہ لمحہ آ گیا وہ وقت ہے جائے خواب سنیا جناب یوسف علیہ السلام دا منہ چوم رہے نے نبی کہ وہ تعبیر دا وقت نیڑے آ گیا نالے پیار پہ کر رہے نے ادھر لایا بی بی نے خواب سنیا جا کے کیا ہوئے تال یا شمون شمون آمی بلاوی آمی یہودا آمی روبیل آمی او میں تمہیں دساں بے عجیب گل جی اپنے پیو تو یوسف ڈورے پا رہا جی ایک وقت ایسا آئے گا خواب دیکھے یوسف نے تسی سارے ویر نبی تخت ہوئے گا یوسف تسی او دیاں قدماں وچ سجدہ کرو گے برا تے اگے بھی پھرے ہوئے سی اگے ہی پریشان سن اگے ہی الجھے ہوئے سن انہیں کہہ دا مطلب نوبت اتوں تک آ گئی ہے کہ اسی یوسف دیا پا رہے ہیں بولو گے صحیح سجدہ کریں گے ہوں بنیا کی سن اج دا موضوع کنان دے باہر جی مریدا علاقہ سرسبز و شاداب وادی سی 11 دے 11 برا یعقوب علیہ السلام کو ڈردے سن باہر نکلے اس سرسبز و شاداب وادی ایک پلاٹ بہ گئے تے بہ کے تے پروگرام لگ پیا بنان تے یوسف نو کسی طرح راہ چوں بولو تو صحیح راہ چوں یہ پروگرام پہ بنا نے کوئی آندا یوسف نو قتل کر رہے ہو کوئی آندا پانی چروڑ دو کوئی آندا علاقہ غیر سوٹاؤ یہ پروگرام پہ بنا نے کہ جا شیخن کبیر معلوم و تنزیل تفسیر دے لفظ نے ایک بڑھا بابا ہاتھی کھونڈا پڑے وہ چٹی داڑھی عمر 100 سال تو یاد ہے وہ قریب آئے بچہ اگر اجازت دو اے میٹنگ میں بھی شامل ہو جا بلال تسی کون ہو انہیں کہا بابا جی تسی کون ہو انہیں کیا میں دوروں آیا سونیاں صورتاں نظر آئیاں نہیں میرا دل آیا تے کوئی بہ جا کون ہو انہیں کیا بابیو اسی عام بندے نہیں نبی دی اولاد اسی یعقوب علیہ السلام دے بیٹے اچھا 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 ٹھیک ہے دسو پھر کیویں بیٹھے انہیں کہا بابا جی آؤ بہو اسی مشورہ پہ کرنے آؤ پریشان آؤ ابا جی سارے نال پیار نہیں کرتے ایک چھوٹا ہی جڑا نام ہے یوسف ہر ویلے انہوں چومتے ہیں نال سواندے نے گود وچ بٹھاندے نے عجیب خواب انہیں لکھے بنا بنا کے بیان کر دے ہن پہ آندا میں 11 تارے ایک چند ایک سورج ویکھیا جڑا میرے قدماں ہی سجدہ کر دے ابا حضور نے تعبیر دسی ہے تو نبوت دے عہدے تے فائز ہوئے گا ایک دن ایسا آئے گا اے یوسف تو تخت تے بیٹھا ہوئے گا اے 11 ویر تے میں تے تیری ماں تیرے قدماں وچ ساڈے تو بیان نہیں ہوندا ساڈے واسطے چ نہیں بابے کوئی تجویز دسو سوچ کے کہن گے دا مطلب ہے اللہ دے نبی نے نا انصافی کیتی ہے تہاڈی ابھی سمجھ نہیں آئی یہ آن والے بزرگ کون نے حضرت ابلیس یہ کون ہے شیطان شیطان آ کے نبی دے بلیم پیا لاندا ہے یہ مطلب ہے نبی نے یہ نان صافی کیتی ہے میں تو آدم دردا وہ یعقوب دا شوڑا بڑا سنیا سی پریشان نہ ہو میں سوچ کے دسنا وا انہاں کیا بابے ساری پریشانی دور کرو یہ مطلب ہے شیطان نبی تے بلیم لاندا ہے اور بلیم کا لایا سو کہ اللہ دے نبی نے تواڈے نال بولو گے صحیح نان صافی کیتی ہے نبی نے بغل دے سمجھو کی کہنا تواڈے نال انصاف نہیں کیتا کہ میں تمہیں تجویز دساں وا یوسف نے اج کل باہر کھڑیاں نے وہ پھل جو بندے نے اپنے ابو دے نال جا کے مشورہ کرو اے شیطان نے معلوم تنزیل دے لفظ نے شیطان نے تجویز دیتی اپنے ویر یوسف نو نال لے جاؤ اگر تسی اونوں قتل نہیں کرنا چاہندے تہاڈا پروگرام قتل دا نہیں تے کسے گہرے انھیرے کھوہ وچ سٹ دیو قتل تو بھی بچ جاؤ گے تے یوسف تو تہاڈی جان ہوئے گل سدھی جی انہیں کہ اے گل بزرگ بڑی چنگی اچھا سٹی ہے کہ انہیں کیا پھر جب سٹے لگے میں موڑا آواں گا بولو گے صحیح میں یہ بڑے بڑے کام کرتا شیطان میرے نبی پاک نے فرمایا ابو ہریرہ جی آپ سنو
کملی والا آ گیا فرمایا اے آ بول بیا کنک کا دانے کا اج رات بھی راکھی کرنی ہے کوئی چور حدیث سیاستہ دی کوئی لے نہ جائے انہیں کہا کملی والے میں نیڑے نہیں لگنے گا سرکار مسکرا کے کہنے لگے چور آئے گا بولو چور آئے گا تو دڑکا رکھنا حضرت ابو ہریرہ نے سوچا کہ سرکار نے فرمایا لیکن کون ضرورت کر سکتا مدینے ہاتھ کٹان واسطے جہاں چور آئے جا ادھی رات کا ٹائم ہوا سرکار سو گئے جا دڑکا سنیا تو ایک جناب چھت انہیں لائی تو دانے پان دیا ہوئے انہیں باہ تو پھڑ لیا پھڑن تو بعد چل میں تین لے کے جا سرکار کو کہنے کا میرے نکے نکے بال نے میرے حال پہ رحم کر میرے کو غلطی ہو گئی انہیں نہ چوری صحابی رسول سی مسکرا کے کہنے جا بھاجا تین ایک بار معاف کیا تو اگوں چوری نہ کری سویرے جسے آئے نا تو سرکار مسکرا کے کہنے لگے ابو ہریرہ چھوٹے چھوٹے بالا کی خاطر چڈ آیا چور اج رات پھر نگرانی کر پھر آئے گا بولو تو بھائی بخاری دے سے چور پھر آئے گا انہیں کہا یار سلا اج میں نہیں چڑھتا رات میں پھر جناب نگرانی کرنی شروع کر دیتی کہنے لگے جی ہوں نہیں آؤں گا کل کا میں دڑکا لایا سرکار جو سو گیا پھر آواز پیدا ہوئی حضرت ابو ہریرہ اٹھے تو پھر انہیں جناب چھت لائی اور دانی باہ پھلن کہا تینوں بد بختہ کل چڑیا سے اج نہیں چڑھتا انہیں کہا ابو ہریرہ ویکھ میرے بچے یتیم ہو جائیں گے میرے ہاتھ کٹے گا میں رہ جاؤں گا بالکل تو میں بیمار ہاں یار غریب بندہ ایک بار چھڑ دے وعدہ کرتا فون نہیں آؤں گا سر سرکار کوئی مسئلے چاہے ویر مسکرا پہ فرمان لگا بھی پھر چڑھا ہے جا اج رات پھر راکھی کر تو چور اج پھر آئے گا جو تیجی رات ہوئی نا تو ہوں ادھی رات لنگ گئی صبح کا ٹائم ہوا تو پھر آ گیا کہنے لگے اج تو تین چڑھ گئی کہنے کا گل سن بوہے تک لے گیا انہیں کیا بھی رہا کام کر سودا کر لیا ہوں تو مجھے چڑی پاوے نا میں تینوں ایک وظیفہ یہ جا دسنا کہ رات کو سون لگیا پڑھ لیا کر تیرے گھر چور نہیں آئے گا ہے چور تے دسدا بولو تو بھائی ابو ہریرہ فرمان لگے دس انہیں کہا بھی آیت الکرسی پڑھ کے سو جایا کر تیرے گھر چور نہیں آئے گا جدو چھڈ کے چھڑ پتنگ بج جا سویرے آ نبی کریم نے کیا وظیفے کے بدلے چور ساڈا ہے کملی والا میں حیران ہاں ہے سی چور امام الانبیاء دے 10 وظیفہ آ گیا ہے میرے نبی نے فرمایا یہ ابا ہریرہ جاننا من ہوا وہ چور جڑا تین رات آیا کون سی اگے اللہ والا رسول اللہ دے اللہ دا رسول بہتر جاندا میرے نبی نے مسکرا کے فرمایا ہوا عزازیل او عزازیل سی ابلیس شیطان سی یا رسول اللہ شیطان ہو کے وظیفے دس یہ شیطان ہر راج گمراہ کر میرے کو طریقے بولو بڑے طریقے نے دعا کریا کرو نبی نے فرمایا انسان دے خون نالوں بھی زیادہ تیز جسم چلتا ہے ہر جگہ پلک چپکن مشرق تو مغرب پہنچ جاتا ہے شمال تو جنوب پہنچ جاتا ہے انسان دے خون دے وچ چلتا ہے قربان جاواں اپنے آپ تو اسی منن تے آئیے تو شیطان نو حاضر ناظر مان لیے ہر جگہ تے نہ منیے تے آمنا دے لال نہ منی آگے کر آگے جناب یوسف علیہ السلام چاہا ادھر شمون پیار پیا کر دے ادھر روحیل پیار پیا کر دے ادھر یہودا پیار پیا کر دے انہاں کیا وے یوسف او یوسف یہ بار بار کھڑیاں آئی پھول بڑے پیارے نکلے نے ہر ویلے ابو جی کی گود بیٹھا نہیں آ تینوں باہر لے چلیے انہاں کہا جی ابو جی کو جا سے فرمایا ساڈے کیا نہیں چھٹی ملنی تو چل نال یاد رکھا جی بڑا منظر تھی نال چلو اگر بحث ہی کرتا رہا تو یہ واقعہ نہیں ختم ہونا پورے سال اس واسطے میں موضوع اگے چلاوا یوسف علیہ السلام دے یاراں ویر نال جدن باپ کو اجازت لین چلے نے اس دن صبح کا واقعہ صبح دن چلے گا نا تو میں تھوڑے نال چلاں گا اپنے ابو کو اجازت لین معلم و تنویر والا کہندا یوسف علیہ السلام اٹھے غسل فرمایا کپڑے سونے پہ شیش لگے کھڑا ہو گیا اللہ کا نبی بولو سبحان اللہ گل کے بولو سبحان اللہ وہ نبیوں میں نبی ایسے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا جناب یوسف علیہ السلام جہاں شیشے اگے کھڑے ہو گئے اپنا حسن و جمال ویکھ لو اپنا حسن و جمال اپنا حسن ویکھ کے یوسف علیہ السلام دی زبان تے آیا الحمدللہ رب العالمین اے پروردگار عالم تیری حمد اے پروردگار عالم تیری صفت و توصیف پر مولا اے نہ حسن دتا ہی مینوں گل سنی گل اینا حسن دیتا ہی اینا حسن دیتا ہی اگر میں وکدا ہوا تو دنیا مینوں خرید دی ہوئے میرے وال دی قیمت دنیا
بولو بولو دے نہیں سکتی یہ حسن دین والے ربا اگر منڈی ہوئے بے شک حسن ہی لے ڈوبا یوسف کو اگر نہ منڈی میں کہیں آ کے پیغمبر بھی بکا ہے لے ڈوبا حسن ہی یوسف کو اگر نہ منڈی میں کہیں آ کے پیغمبر بھی دعا کرو وقت آئے جب یوسف وکیا میں تمہیں سناوا بھی کیوں وکے سنگنا رہے یوسف علیہ السلام نالے شیشہ پہ ویندے نے نالے دل پہ سوچ دینا رب العالمین اتنا حسن دیتا ہی میں پانی پینا ہوں گردن وچوں اترنا ہوا نظر آؤ دے میرے کمرے جان من دیوا بالن دی لوڑ نہیں پہنی وہ کمرہ روشن ہو جاندے حسن دین والے ربا اگر میں مل وکن لگا اے دنیا پوری خدائی تیری کٹھی ہو جائے میرے والی اللہ نے فرمایا جبریل وے میرا سونا نبی کی پیا سوچ رہی میری غیرت گوارا نہیں کر دی کہ نبی دی چٹی چادر تے سوچنا بھی داغ لگے لے یوسف تیرے ذہن وچ خیال یہ آیا کہ میں وکاں تے میرا وال جڑا ہے یہ قیمت دنیا نہ دے سکے لے ہن اسی تینوں لگیا ویچن تے کھوٹیاں سکیاں دے بدلے تے وکے گا بولو بولو کھوٹیاں سکیاں دے ایک گل دوسری گل سن لینا رہے یعقوب علیہ السلام نے آپ کی امی فوت ہو گئی ایک کنیز خریدی جڑا چھوٹا جا باول ہے روح البیان امام تنزیل روح البیان تفسیر علامہ اسماعیل حقی رحمۃ اللہ علیہ کی کتاب ہے آپ پہ لکھتے ہیں کہ وہ کنیز وہ چھوٹا ایک باول بھی دودھ پیاندی جناب یوسف علیہ السلام نے بھی وہ دودھ پینا شروع کر دی تو اپنی امی بچپن فوت ہو گئی جناب یوسف علیہ السلام وہ دودھ پینے نے 2 سالوں تو بعد جناب یعقوب علیہ السلام نے اس مائی کا بچہ غلام بنا کے بیچ دیتا غلام بنا کے وہ ہماری رات کا ٹائم ہے پانی وین کر دیے آ پیے مسلے تے یا رب العالمین اے اللہ دا نبی ہے میں گناہگار بندی ہوں کتابوا جا کے کھڑکاوا نے مال کو کتابوا کھڑکا اس نبی نے میری مامتا کو میرا لال جدا کیتا ہے اے انصاف کرنے والا ربا انہیں میرے کو میرا پتر جدا کیتا ہے یہ 12 بولے میرا ہی کوسی وہ بھی بڑانے دے سے ٹر گیا مالکا انصاف کر رب نے آواز دیتی ہو میری بندی نہ کراؤ جی تیرے تو انہیں تیرا لال جدا کیتا ہے جی میں دے کونے دا یوسف جدا نہ کرا تے رب العالمین نہ کہیں اے دا یوسف بعد وچ ملے گا تیرا بشیر پہلا ملے گا اے میں رب میرا تیرے نال وعدہ تیرے پتر دا نام بشیر حق تو ہے اگر 2-3 جمعے صرف سیدھا ہونا موضوع تیرے پتر دا نام بشیر ہے یہ نام یوسف دے لال دا تو یہ کولوں میں یہ یوسف نکھیڑا گا لیکن جب ملاوا گا یوسف تیرا بشیر آ رہے منظر سونی لا جا پتہ نہیں پھر وہ کون زندہ رہے کون جیتا ہے تیری زلف کے ساروں میں تک وقت آ گیا جناب یوسف علیہ السلام بادشاہ نے وقت دے اپنا کرتا لا کے دیتا فرمایا جاؤ لے جاؤ جا کے اپنے باپ کے چہرے پہ پاؤ اکھان کی واقعہ نہیں ہے بیچنا اکھان کی بنائی واپس آ جائے گی اور کرتا جنہیں دے کے کلیا یہ اس مائی کا پتر بشیر سی اس مائی کا پتر بشیر سی فرمایا کرتا لے جا وہ ہوں بشیر کرتا لے کے تے کنان جا رہا 40 سال تو بعد اگے بار چشمے تے عورت کپڑے بھی تندی ہے نوکرانی ہے نا وہ یعقوب علیہ السلام کی کپڑے بھی تندی آندھی رب العالمین اے 40 سال ہو گئے تو وعدہ کیتا سی وہ ایک گل پوری ہو گئی کہ یعقوب علیہ السلام دا بیٹا یعقوب تو جدا ہو گیا میرا بشیر میرے تو جدا ہو گیا تیرا وعدہ سی تیرا لال پہلے ملاواں گا یعقوب دا یوسف بعد وچ ملاواں گا اینی دیر کوڑا دوڑاندا آ رہا بشیر آ کے چشمے تے رکیو اے اماں جی السلام علیکم وعلیکم السلام آ بچہ اما جی پانی پینا پیلا بچہ کدھر آئے یعقوب علیہ السلام آئے میں یعقوب صاحب علیہ السلام وال جانے کہ میرا لال کتوں آیا کون ہے انہیں کیا میں غلام یوسف علیہ السلام دا مصر دا بادشاہ کنعان دے نبی یعقوب علیہ السلام دا بیٹے میں پیغام لے کے آیا اے مائی سجدے ڈگ پئی آواز دے کے کہنی واہ ربا یعقوب دا پتر ملا دتا میرا میرا ملیا نہیں تیرا وعدہ سی تیرا بشیر پہلا ملاواں گا یعقوب دے یوسف کی خبر پھیر دیاں گا غیبی آواز ہی آئی او میری قریب میری بندی ایویں گلے پی کر دیے جنوں کولے بھر کے پانی پیا رہی ہے یہ تیرا بشیر
اللہ وچھڑیاں نوں ملانا. اللہ وچھڑیاں نوں بول دیا, وچھڑیاں نوں کنیاں دلیل ہوئی؟ 2. تیسری دلیل 12 پتر نال نے 13ویں پی اللہ دے نبی دی. کنانی محلے چ بہ کے دعوت پہ کھانا ایک فقیر آ گیا, یہ بھی روحی بیان ہے جی. انہیں کہا سرکار کو میرے والے بھی دیکھو, اللہ دا نبی اپنی اولاد اتنا محبت پیار چ مسترگ کے کہ اس فقیر والے توجہ دیتی. سمجھ آئی گا جی؟ توجہ دیتی. اللہ نے فرمایا اے جڑے بالاں دی خاطر تو میرے ایک گدا تے توجہ نہیں دیتی اللہ دے نبی, یاد رکھ یہی پیخ منگل جان کے خیرات دی. یاد چلو ان میں بڑی نے ویسے دلائل بہت زیادہ ہیں. یہ سارے پرا کٹھے ہو گئے, ایک اور سبحان اللہ کرو. جناب یوسف علیہ السلام نے انگلی پکڑ لی, پیار اور محبت دے نال بابا دور دے اجرے چ آ گئے. کہہ لگے یا باتا یہ بار بار آخڑیاں نے, بار موسم پیارا ہے, اسی چاہتے ہیں یارا ویرا جڑے راہ تو لنگ جانے شیر رستے چھڑ جانے نے. یہاں چیزا وہ سی کہ اگر ککر میں جفا مار لینا تے ہلا دے تو مڈوں پٹ دے. یہاں شمون وہ سی کہ جہاں شیر زندے نو گیچی تو پھڑ کے مروڑ کے سٹ دینا سی. اور یہاں ربیل وہ سی یہ تفسیراں دے لفظ کہ اگر وہ کڑکڑی آواز پیدا کرے تو عورتوں کے بچے گر جان. ایڈی طاقت والے یار سن. انہیں کیا بابا نور جی رات لنگ جائیے یہ دنیا ڈرਦੀ یعقوب نبی دی اولاد آ رہی, لیکن اسی مکمل نہیں, بار ماں تے کول رہندے, اسی پیار و محبت چاہتے ہیں یوسف نو نال. ہن اللہ دا نبی تے غیب دان ہوندا, سرکار نو پتہ لگ گیا کہ او جدائیاں والا وقت ہے, جدائیاں وقت ہے. اللہ نے فرمایا نام اللہ یس نرمونا دے کے گرمی پیاس لگے گی. انہیں کہا نہ اسبا اسی پوری مضبوط جماعت کمال ہوگی, ساڈے ہوندیا یسو نو گرمی لگے, ساڈے ہوندیا نو پیاس کی ضرورت محسوس ہوے. جیڑا کام انہوں نے آ کے کہنا سی نا, خدا دی قسم کلی پانی وہ مقام آ گیا. یوسف علیہ السلام اشارہ پکڑ دیں بھی تو کہہ. جناب یوسف علیہ السلام اگے ہوئے اور سرکار نے فرمایا کہ ابا حضور میرے بھرا نے, میرا خون نے, میرے پیو ورگے نے, تو تسی میرے حضور نال بھیجو. یوسف کا دل نہیں سی دیتے یعقوب علیہ السلام توڑ دے. سرکار نے فرمایا اچھا ہوئی کہ تیری مرضی ہے. آ ہن منظر ویکھ, وہ وقت آ گیا سبحان اللہ, جدائیاں والا ٹائم آ گیا. جناب یعقوب علیہ السلام نے یوسف علیہ السلام نے غسل اپنے ہاتھوں نال, جب کیسا سما آئے گا وہ کیسا منظر ہوئے گا. ہندا سنتا ہے پیار نال جہاں غسل دیتا, جتنے میں بحث کرنی وہ ٹائم آ گیا. جب غسل دے رہے ہو, غسل دین تو بعد اللہ کا نبی اندر گیا. چل انہیں تو جو نبی بننا ہے یہ تو نبی ہے نا, بولو صحیح. ویسے تو نبی ماں کے پیٹ تو پہلے پیدائشی نبی ہوں, جو پیدائشی نبی نہیں تو اللہ نے عالم رواج وعدہ کر لیا. ویزا خد اللہ مساق نبی جین, نبی مساق تو نبی ہوں آ کے نبی بننا, جڑا آ کے بنے مرزا قادیانی ہوں نبی نہیں ہوں. سن لو جناب یعقوب علیہ السلام اندر گئے, ایک صندوق اپنے حجرہ عبادت جو چک کے لیا. آئی ساڈا مذہبی, آئی ساڈا مسل کے جہد کو میں بحث کرنی. جناب یعقوب علیہ السلام نے پرا کول گئے نے, سرکار نے صندوق کا جنرا ہر تفسیر کی کتاب موجود ہے, ہر ترجمے والے قرآن کے حاشیے موجود ہے. وہ تالا کھول کے کڈیا نہ باہر ایک بریک جی جنوں سے یاون کہتے ہیں, پتلی جی قمیص اللہ دے نبی نے وہ تیاں کرنی شروع کرتی ہیں, جنہیں تویت لکھن والے تویت دیا تیاں کر دیں. وہ تویت بنا کے نا تے کوری کپڑے کی ٹاکی لے کے بن کے یوسف کی باہ بن دیتا. نہیں میں گل کی تاری سمجھ چلی آئی. جناب یعقوب علیہ السلام نے بنیا, آپ نے ہوں ویر کہنے لگے یہودا ماں یا باتا, اے بابا جانے یہ کپڑا کاوا بنیا ہے. فرمان لگے ہو یہودا جب میرے دادے ابراہیم علیہ السلام نو اگ میں چھٹیا گیا, اے کرتا جبریل جنت وچوں, اے کرتا میں ایک گل کہنی ہے, پتہ نہیں تصا پہچانی ہے یا رات 70 فون آ جانے مولویاں دے کتنے لکھے ہے. خدا دی قسمیں میں اے بزرگاں کو سنیا گے کہ جنہ میرا نبی پتہ نہیں کنے سال اللہ دے رونے نال چلیا, تے او کرتا سی جڑا سرکار دے بدن تے ہوندا سی. جدوں نبی دا نور آدم دی پشت تے آیا تے اللہ نے کرتا لوا کے رکھیا سی بھی نبیاں دی مشکل کشا. سمجھتے صحیح, اے بریڈیا ہوندا کرتا, اے جنت دا حریر. جایا فرمایا یہودا او شمون ویکھ لو, اے میرے دادے دی نشانی ہے. اس کرتے دا میں طویل بنا کے یوسف دی باہ دے نال بنن دیا. اجے ابا نور کیوں کہ مشکل وقت تے کرتا کم. پتہ لگا نبیاں دے تبرک, نبیاں دے کرتے مشکل کشائیاں
بولو گے صحیح. نبیاں دے کرتے تے نبیاں دے تبرک مشکل کشائیاں اے نبیاں دی سنت کرتا باہ نال بن دیتا کہ اے میرے دادے ابراہیم باپ دا نام اسحاق دادے دا نام ابراہیم فرمایا میرے دادے ابراہیم دی نشانی ہے بچہ تواڈے پردادے دی اور اے باہ نال بنن دیا کہ کوئی اوکھا ویلا میرے یوسف تے آیا تے کرتا. بولو گے صحیح کرتا پھر ایک تبرک نہیں. جناب یعقوب علیہ السلام نے وہ صندوق کھول لیا پھر ایک چادر کڈی چادر کڈ کے جناب یوسف علیہ السلام دے موڈیاں تے رکھی. اے بہادر اے کیے فرمایا اللہ دے نبی شعیب دی چادر نبیاں دے تبرک. پھر سرکار نے دستار کڈی بسم اللہ کر کے 7 ول دے کے وہ امامہ تے پیچ بنیا یوسف علیہ السلام دے سر تے. ابا نو اے کیے فرمایا میرے باپ اور تواڈے دادے اسحاق علیہ السلام دی پگڑی ہے. یا اللہ تو نے ایا کا نا بولو ویا کا بولو گے صحیح. تو میری عبادت کرو تو مدد بھی بولو گے صحیح. عبادت بھی میری تو مدد بھی میرے کو منگو. یہ سانو زیادہ پتا ہے یہ نبی نو اے تیرا نبی ہے. ایک کرتا پہ بندہ بان ہے ایک نبی دا سر تے پگ پہ بند ہے دوجے نبی دی اور موڈے تے چادر پہ رکھ دے تیجے نبی دی کہ اولاد پوچھ دیے اے کی اوکھے ویلے کام آن گے. بولو سی اوکھے ویلے تو آنے اوکھے ویلے کام میں ہونا. اللہ دا نبی پیاندا ہے نبیاں دیا یادگار اوکھے ویلے. بولو تو صحیح. یہ مر جان انہوں کو مدد بولو صحیح انہوں کو منگی دی نہیں. وہ کام آ دے جس وقت سر تے پگ بن رہے ہیں اس لیے قسم چوک کے دسو حضرت اسحاق دنیا جیسن بولو. اچھا جب چادر شعیب دی رکھ رہے ہیں موڈے تے حضرت شعیب حسن جب ابراہیم علیہ السلام پردادے دا کرتا بن رہے ہیں توید بنا کے باہ نالو حسن تو نبی کا دستا ہے کہ مریا ہوا دے تبرکات کم آ گئے. بولو گے صحیح کم. چل میں تھوڑا رخ بدل لوا. اجمیر دا شہر اجمیر ہست مت لائے انوار چشتیا اجمیر ہست مت لائے انوار چشتیا سلطان الہند قافلہ سالار چشتیا اجمیر جا پیار نال پڑھو فارسی اجمیر ہست مت لائے انوار چشتیا سلطان الہند قافلہ سالار چشتیا. سرکار نے اعلان کر دیتا آؤ بھی مریدو جنہ میرے نال جانے لاہور جانے. سرکار دے 90 لاکھ مسلمان کرنے والا جان اجمیری چو مرید بھی باہر نکلے. رب دی قسم میں قرآن سامنے رکھ پیا نا جب اللہ دا ولی اجمیری چو باہر نکلیا تے جتی لا لئی جتی لا کے بگلے دیتی. حضور لاہور دا اتنا لمبا سفر نہ کوئی سواریاں نہ جہاز نہ ٹرین کی پہ کر رہے ہو. فرمایا میں داتا دی قبر پہ جا رہا ہوں. داتا دی گج کے بولو داتا دی قبر پہ جا رہے تو جتی پا کے جانا ادب دے. بول دو صحیح. گل وہ بھی مننی ہے جنہیں 99 لاکھ مسلمان کیتا کہ وہ بھی مننی اپنے بھی کافر بنا دیا. بولو تو صحیح. گل وہ بھی منی جنہیں 99 لاکھ. فرمایا داتا دی قبر تے بولو داتا دی یہ داتا دی قبر تے جا رہا پتہ نہیں کتنے دنیا اور مہینے میں پیدل چل کے میرے خواجہ حضور حضرت داتا گنج بخش علی اجمیری دی قبر تے آئے. وہ 40 دن چلا کٹیا. 40 دنوں تو بعد نا جب واپس مڑے گا ٹولا نال سی انہیں کہا سرکار سانو بھی تھکایا جے آپ بھی تھکے تو قبر سی اتوں کی لگا. اجمیر دے خواجہ فرمان لگے گنج بخشے فیض عالم گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملا رانما. سرکار نے دسیا ایک قبر والا فیض ماگے ایک گنج بخشے گنج بخشن والے نے جڑا خزانے ورتا ہے خزانہ ورتا ہے وہ داتا جوری میرے نبی دے غلاماں دے غلاماں دا غلام ہے. جدا غلام داتا ہوئے وہ خزانے ونڈن والا ہوئے وہ نبی دی شان کی ہوئے گی. دو ولی ہوئے بس یہ نظر آ گیا پھر واپس آنے. ایک کا نام مجدد الافسانی ہے یہ بھی نقشبندیہ کا بادشاہ ہے اور دوسرے کا نام بابا فرید ہے. ان جان دو بولو گے بھائی بابا فرید جان دو
چلو اللہ تمہیں جناوے جو ورد فرید فرید کرے وہ اسرائیل بھی دے کرے. ہاں سن یہ ہونے نائی ہوئے ایک گل بڑی سننے والی پیاری فلانے اس نائی نو سنیا مجدد پاک نے بھیجا بھی میری آ کے اج بڑی رحمت بنا کے خط بنا جنہوں کا دینے انہیں کہا نہ بابے میرے پیشوا دا اس پاک بدلے سے کہ جب پیر کا اس آ جا وہ میں کسی کا خط خط بنا آ کے بناوا گا. بولو تو صحیح اتوں بولو نا پیڑا دوست آ کے بناوا گا. مجدد پاک نے مریض نے کیا کہ جانا یار میری جا وہ آ گیا آیا جیسے کاغذ لے کے نا تو انگلی پھیر کے تین لیکا مار دیا انگلی فرما لگے روکا جب دربار تو باہر نکلے گا نا تو ون دے تھلے ایک بابا ہوئے گا اس بابے نے میرا روکا دے دی کہ ہاں اے کام کرا گا کیونکہ میں اپنے پیر کو پاک پڑھنے جا رہا یہ کام کرا گا. روکا لے لیا وہ نائی ٹر پیا منظروں منظری پاک پتن آ دیسی لنگیا باہر نکلیا تو بابا بیٹھا ہوئے انہیں کیا بابے وہ روکا دیتا سی مجھے پاک نے پڑھ کے تو بابا ہس پیا تو اس طرح انگلی نال بولو تو صحیح کیڑا مار دیا. فرمایا نبی سادہ بھی سلام کہی اس جنے میں کیا روکا دے ان کو ایک ہی بےقوف بنا دیا دو کہ نہ تو کچھ لکھے ہے نہ انہیں لکھا مینو بےقوف بنا دے ہو آخر نہیں بچہ جا تو تر گیا. جب آیا تو مجدد پاک نے پڑھیا تو کھڑا کے سے انہیں کیا کچھ مینو نہیں دسو کچھ مینو نہیں دسو انہیں کیا کمریا جنوں رکا دیتا سی وہی فرید سی اجے نہیں وہی فرید سی میں لکھیا سی کی وقت پایا ہی لوگوں نے وہ کاروبار چھڑ کے تیرے میلے تے بچے آتے ہیں یہاں ڈکنا نہیں انہیں اگوں لکھیا تیرے کو ایک نائی نہیں ڈکیا گیا تیرے کو ایک نائی نہیں ڈکیا گیا تو میں کیوں ڈکا یہاں ولیاں کے بوئے کے فیض بولو تو صحیح اور کتا بوئے سے بہ جائے تو انہوں فیض نہیں ملتا انہوں فیض جناب یعقوب علیہ السلام نے سر پہ حضرت اسحاق علیہ السلام موڈے تے چادر رکھی شعیب علیہ السلام باہ نال کرتا طویل بنا کے بننے اپنے دادے حضرت ابراہیم علیہ السلام تے اللہ دا نبی جڑا ہے نا چک لیا 12 سالہ دا پتر دے موڈیاں تے چک لیا. رب العالمین نے فرمایا یا تو الملائکاتی اخلو مصلا سماواتی و امر ارضی او فرشتو آسماناں دے مسلے خالی کر دیو اج کناں نے جترو. دیکھو ایک نبی دوجے نبی نو جہاں کنانی چو باہر نکلے ایک رخ جنہوں شجرات الفراق کہندے سن شجرات الحزن کہندے سن یعنی وچھوڑیاں دا رخ غماں دا رخ جدوں کوئی پرانا آوندا تے اوتھے آ کے بہ جاندا گھر والے نوں اوتھوں لین آوندے جدوں کوئی جاندا تے انہوں وداع کرنے واسطے اس رخ دے تھلے اے مصر تے کنان دے راہ دے اوتے سی پیا ہویا سمجھ آ گئی. جب جناب یعقوب علیہ السلام جناب یعقوب علیہ السلام پہنچے مگر جناب یوسف علیہ السلام دی بہن جہاں نام زینب ہے یہ ستی ہوئی ہے کھا پی وینی ہے کہ میرا ویر جنگل وچ کلا ہے وہ جنگل دیا بگیاڑا نے بولو بولو جنگل دیا بگیاڑا نے کہا ہے جا کھلی فرمایا اما لا کدھر ہے میرا ویر فرمایا تیرے ویران دے نال ایک جنگل سیر کرن گئے ننگی پیری بی بی زینب دوڑ پئی درخت دے تھلے آئی ادھروں دھوڑ تمبی جاندی ہے ویر ٹرے جاندے نے یعقوب علیہ السلام کھڑے نے آپ نے کیا کہ ابا ایک ہی کیتا میں خواب ویکھے میرا یوسف ویر کلا رہ گیا اور جنگل دے بگیاڑ بولو بولو کیڑا پایا انہیں کیا نہیں میری بیٹی زینب پریشان نہ ہو یہ میرا خون نہیں یہ میرے بیٹے نے یہ کوئی گھبراہٹ والی گل نہیں مولوی غلام رسول وہ جملہ نقل پیا کر دے وہ بچی بھی آتی ہے بالا سنگ جو اڈیاں کو جا تو پھر کدوں کر آیا
زمانہ اج کنے او نظر وچ ساڈی تے ہوسی ماتم خانہ جناب زید نے کیا بازو او جیڑیاں کنجا بازاں دے نال بن سمجھ آئی گل وہ کدی واپس نہیں آئیاں جڑے بگیاڑاں دے نال جنبے تے لے چڑھدے نے وہ کدی واپس مڑ کے نہیں آئے یہ بازور کی کیتا جے وہ جو ویر مڑ مڑ کے پا لیندے نے سرکار آواز مار کے کہندے نے او یہودا اینو یوسف سمجھ کے نہ لجائی اے دادے تے پردادے ابراہیم دی پگ دادے اسحاق دی پگ او شعیب علیہ السلام دی چادر اے موڈیاں تے اے کمر دے نال اے کمر بند سی نبی دائی اے بازو دے نال پردادی ابراہیم دے کرتے لا توحیدی اے خود نبی ہے او اگر اینو پیاس لگے ٹھنڈے چشمے دا پانی پیایا ہے اے دا خیال رکھیا ہے کہ میرا یوسف بجاڑ بولو بولو جنی دیر تک نظر آؤں رہے مڑ مڑ کے اونی دیر تک شعور موڈیا تے چایا تریا جا رہے جا پہاڑ دا موڑ مڑے یوسف علیہ السلام نو چک کے زمین تے ماریا آپ کہن لگے ویر شمون اے کی باپ دے سامنے پیار کر دے سو اے کی پہ کر دے کالو یا صاحب رویا کل رویا الکاذبات این الکواکب کواکب اللاتی رأیتہم لک ساجدین شمون کیا لگا یوسف اے 11 ستارے تینوں سجدہ لگے نہیں کر آیا ہے منظر میں تم کیوں دسو 11 تارے تین سجدہ لگے نہیں کرن اے باپ تیرے اڈورے پاریا سے کہ 11 تارے ایک چند ایک سورج مینوں سجدہ پیا کر دے اے تینوں تارے سجدے لگے نہیں کرن کوئی چپیڑا مار دے کوئی تھپڑ مار دے یوسف علیہ السلام آسمان والے میں ہر نبی دی ازمائش بولو ہر نبی دی ہر نبی دی ازمائش ہوئی ہر کوئی مار دیا پیا مار دیا یوسف علیہ السلام ہسن لگ پے یہودی نے باپ پھلے انہیں کیا کیا ہسے کہہ لگا ویر میں ایک دن سوچیا سی جنہیں 11 ویر جی 11 پرا شیر جان ہو کوئی وہ ماحول ونگا نہیں کر سکتا اج مینوں پتا لگا یہ 11 دال کی یہودی نوں پیار آ گیا چادر بھی چھپا کے کہہ لگا خبردار یہ خوہ پاوے سر دو لیکن مارنا نہیں اگر یہ مارنا چاہتے ہو تو پہلے مینوں مارو کوئی ٹھڈے مارے کوئی چپیڑا مارے مولوی غلام سنی دا پکڑ پڑا مار چپیڑا لال کی تیرخ سارے چک چک ماریا او ترتی اتے زخم لگے تن سارے کوئی ٹھڈے پیا مار دے کوئی مکے پیا مار دے جا شیخن کبیرہ او ہوئی بڑھا سمجھائی گل جی کڑی نہیں دیکھنی او ہوئی بڑھا کھونڈا لے کے اگوں کھونڈا لے کے آ گیا کہنے لگا یا اینو جانو مار دیو اگر جانو نہیں مکان دے تو میں تجویز دسنا او کنان تو 9 میل دور سے کھو کنے میل بولو شداد بن عاد نوح علیہ السلام دے دور ہود نبی دے زمانے دا شداد بن عاد نے کھو کھٹیا سی 70 گز ڈونگا بولو کنا بولو یار تھاڈے 70 جی تنور ہوتا نا اتوں 16 تے تھلیوں 70 گز تے پانی سی 210 فٹ اینا ڈونگا سپ بچھو تے تھوڑا دا گھر پانی دا کوڑا کوئی لنگا کافلا اس خوہ دا پانی پیندا بہت مجبوری ہوئے کوئی بھوک مردا ہوئے تریا ہوئے تو پانی لے لے وگرنا اے موجب الاسان کے جیسے انیرا کھو انیرا شیطان کہنے لگا گل سنو اگر انہوں مارنا چاہتے وہ جانو نہیں مارنا چاہتے یہ ہاتھ بھی بن دو یہ پیر بھی بن دو یہ پیر بھی بن دو یہ اکھاں دے پٹی بن دو کپڑے لا لو اور خوہ شداد بنا والا جہے وہ چھڑو تھی بھی بچ جاؤ گے اور تے بلیم بھی بولو بولو تے بلیم بھی گل تھوڑی سن تے بلیم بھی نہیں لگے گا انہوں نے کہا ٹھیک ہے ہوں چپیڑا مار دیا یوسف علیہ السلام دے کپڑے اللہ کا نبی ہے ایڈا حیات غیرت اور کسی نے ہو سکتا جناب کے نبی چاہتا سرکار دے کپڑے لان تو بعد صرف توید بان اور بجیا پردادے ابراہیم رسول دا دیں توید بنیا ہے چادر بھی شعیب علیہ السلام دی لا لی سر تو دستار بھی اسحاق علیہ السلام دی لا لی کپڑے بھی لا لے رسا بن لیا جناب یوسف علیہ السلام نو شمون کہنے لگا پائی جان یہودے لمکاؤ سمجھ رکھنا اس تصور دے کاری 11 شیراں ورگے بھرا تے جنوں بوکا لمکائی دا بھرا نوں لمکا دے بھرا کون ہے زمانے دے سنا بولو تے زمانے تو
بولو خود وچ لمکایا جناب یہودا جڑا یہ لمکائی جا رہا جا اب تک گیا نا تے کانے چ آواز یہودیا یہ نبیاں دیاں دستاراں لے کے جا رہی خیال رکھی پھر رسا واپس کھچنا بھائی جانے کی پہ کرتے ہو تمہیں پتا نہیں ہے بات میرے پاند پھر رسا لمکا 3 واری رسا لمکایا تے 3 واری سنتا دیکھ رہا باہر کھچیا آخر شمون آیا چھری لے کے انہیں چھری کے نال رسا کٹ دیتا ادھر 4 گز کا فاصلہ رہ گیا پانی اور یوسف علیہ السلام دے زمان ادھر لام کان دعایا جبریل آدرک او جبریل آدرک لے یوسف میرے یوسف نو سنبھال جے دا پیر پانی نہ لگ گیا جے دا پیر پانی نہ لگ گیا میں معاف نہیں کرنا اجے نہ ہی اتنے یوسف علیہ السلام ٹپے کے پر بولو نبی پاک دے کول بیٹھا ہے فرمایا جبریل یار تیری رفتار کنی ہوئے انہیں کہا کملی والے کو میٹر تے ہے نہیں جنہاں میں ناپا اینا پتا کہ 500 سال دا بجلی دا راہ ہے پہلا آسمان اینے ڈل موٹا ہے 500 سال دا دوجا اینے ڈل موٹا ہے جنی دور 7واں آسمان ہے اینی دور اگے میرا گھر ہے تے مینوں 3 موقع یہ جائے نے یا اللہ دے نبی کہ مینوں مثال دے طور پہ اللہ دے نبی نو پاتا منجلیق تے نمرود نے تے انہیں ہوا چھوڑ دیتا ہے اگ وچ تے اللہ دے نبی دے درمیان تے چند گڑاں دا فاصلہ ہے تے اللہ نے کہا جو وال بھی سڑ گیا میں تم چھڑنا تے میں اپنی چوری سے پہلے لے لیا اے میری رفتار ہے پھر باپ بیٹے نو لما پایا تے چھری کتے گردن دے وقت لگیا پھیرن اللہ نے کہا جو وال کٹیا گیا تیری معافی میری میں 1 سیکنڈ تے دمبا بھی جنت ہی چلیا اللہ دے نبی نے تھلیوں کھڑیا وہ بھی بجائے دمبا ذبح ہو گیا 2 گلاں اور تیسری بات بھراواں نے تکا مار دیتا میں نامی وجہ ٹپن تے چوتھی گل کملی والیا تیری کافا ماریا وٹا تیرا دم شہید ہوا تیرا خون جڑا وہ منہ تے زمین دے درمیان چ اللہ نے کہا جی میرے نبی دے خون دا قطرہ ڈگ پیا نا زمین تے میں قیامت تک زمین چ روزی پیدا سنیا میں اپنے پارتے تیرے خون کا قطع رہنا ہے سمجھ آ رہی یہ رفتار آنے جبریل دیا پر قربان جانا امام الانبیاء تو میرے نبی دے پیراں دی دھوڑ سر تے پئی پیندی آ چلیے کہنا لو دنو تو المولات اللہ کر رکھ دو اگر وال برابر ہی اگے گیا تو دی سمجھ آئی ہے یہ جڑا پہنتے بھی نہیں چ گیا تو اینے چ آیا اینے چ گیا تو اینے چ گیا وہ جناب کھلوتا سر دھوڑ دی پی تو نبی اگے گیا یہ میرے سرکار بھی جہاں جناب یوسف علیہ السلام اللہ نے فرمایا آ دیکھ لے یوسف یا جبریل او جبریل یوسف نو جا کے سنال اچھا گل سنو یار اگلے دنوں تک تیرا جواب سوچ کے مینوں دسیا جے پھر کام دا جبریل دا نبیاں کول آنا اللہ دا پیغام لے کے ہوئی نبیاں کول کھوئے چ کی کام میرا بولو گے صحیح رات کو سوچا رہے کہ جبریل دا کام ہے کوئی نبی مسیح تے بیٹھا ہوئے کوئی گھر مسند تے بیٹھا ہوئے جا کے بڑی عزت دے نال احترام نال آؤ رل کے پوچھیے بھی تو کھوئے چ کی لین جانا ہے غاراں چ بول انہیں کیا کملیا تینوں خوہ نظر آنا ہے تے میں وینا خوہ دے اندر کون موجود ہے جبریل دی سنت تینوں قبراں نظر آؤندیاں نے اسی ویندے قبر سون والا کون سن تینوں خوہ نظر آوندا ہے او میں وینا خوہ نہیں خوہ دین والا یوسف کے نامی تو غار وینا میں غار وچ وینا امام الانبیاء نفل کا پڑھ رہی تو غاراں وینا میں غاراں والا وینا تو خوہ وینا میں خوہ چن لان والا وینا اسی طرح کملیو تینوں مٹیاں غاراں دی اٹاں دی بنی ہوئی قبر نظر آوندی اگر اسی سنی قبر پرست ہوندے تے جہانگیر دی قبر تے جاندے بولو تو صحیح وہ زیادہ سن داتا دی قبر نالوں جہانگیر بادشاہ دات مال جڑا ہے وہ مقبرہ وہ زیادہ سونا ہے جدوں انگریز اتوں گئے نا تو یہ لارڈ ماؤنٹ بیٹن کو اتنے واپس جا کے رپورٹ لئی انہیں کیا اتنے کی لین جانا جی پورے برے صغیر 2 قبراں حکومت کر دیا ایک داتا ہجوری دی قبر ہے ایک معین الدین اجمیری دی قبر ہے وہ کمرے اگر اسی قبراں پوجن والے آتے تو پھر اسی جہانگیر دی قبر دے جاندے جتھے سنگے مر لگیا ہوا اسی یار وہ لال کپڑا پے ہوئے عورت نو بہتی نہیں سمجھتے ہر چٹی قبر تے جا کے پوجتے نہیں اسی وینے اس قبرے لیٹن والا کون سمجھ آئی دے گل ہر چٹی چمڑی قبر تے جاندے نہیں اے وینے اس قبر چ لاؤن والا سون والا ڈیرے لا کے چمکان والا گنج بخشے فیض عالم ہے کون جہاں اللہ دا نبی آیا زمین تے ایک پتھر باہر نکلا دیکھ من جن جگہ تے چھڈن لگا جن جگہ تے چھڈن لگا تو پورا ہفتہ سوچتا رہے گا سن پہلی باری سنے گا جہاں اللہ دا نبی آیا زمین تے ایک پتھر باہر نکلیا آیا اس خوہ دے وچوں پانی تھلے سپ تھوئے سارے جبریل نے دھکا ماریا مر گیا خدا اس پتھر دے اوتے ایک بابا بیٹھا جناب والا میرے کو آؤ تین کتاباں دیا تصویراں پڑھیاں وکھاواں ایک بابا بیٹھا ہے جی عمر 950 سال ہے
सुभान अल्लाह भी कह यार, गज के कह सुभान अल्लाह। जहां जनाब जबरील ने उतारे थले के बाबे ने गोद च ले लिया, गज के कह सुभान अल्लाह। चल तू सोची ना, सारी उम्र मैं तेन सुना ही लिया यार, सुना दिया ना। ये बाबे ने गोद च ले लिया, उन्हें क्या अल्लाह के नबी अपने वीरां दा शिकवा ना करी, ये गलती मेरी, अपने भरावां दा गिला ना करी, ये गलती मेरी है। यूसुफ अलैहिस्सलाम ने पूछा मन अंता या शाखन कबीर बाबा तू कौन है? उन्हें क्या मैं हूद नबी दा उम्मती हां, मैं कहना उम्मती हां, हूद अलैहिस्सलाम दा उम्मती हां, मैं हूद दी किताब पढ़िया, अल्लाह दा एक नबी यूसुफ होएगा, बड़ा ही सोना आएगा। मैं सब मुस्तजाब दावत, मेरी दुआ कबूल होनी सी। मैं क्या मालका जिन्ना चिर यूसुफ विखाए ना मारी ना, अल्लाह ताला ने मैंने हाम किया, ओ अल्लाह दे बंदे हो, अगर मेरे सोने नबी नूं वेखना ही ते इथों टुर पो किनान ते मिस्र दे रस्ते च एक खूही शदाद बिन आद दा बनाया, ओदे विच बैठ जाओ। जनाब यूसुफ अलैहिस्सलाम फरमान लगे फिर अल्लाह दे नबी एक फरिश्ता 8 पैरां तो पहले एक जन्नत दा अनार लेके आउंदे ते मैं ओ अनार खाना ते तेरिया उड़का जिन्नानू तांग ए सजना दी जिन्नानू तांग, सजना दी जिन्नानू तांग, सजना दी उड़का रात विच खड़िया जिन्नानू तांग। वाखिर दावाना मुहद्दिस आज़म साउंड मूवी एंड कैप हाउस अरशद मार्केट झंग बाजार वाले अब कादरी शॉपिंग सेंटर न्यू अनारकली डिगलसपुरा गली नंबर 11/12 अकब सुन्नी रिजवी मस्जिद आस्ताना आलिया मुहद्दिस आज़म झंग बाजार फैसलाबाद की दुकान नंबर 17 में शिफ्ट हो गए हैं। अहबाब अब यहाँ तशरीफ़ लाएं हैं। यहाँ से आप बेहतरीन इत्रियात, कैप, इमाम शरीफ, तस्बीहात और नामवर उलमा इकराम, नात खान, कुर्रा हजरात, कवालियाँ और आरफाना कलाम की ऑडियो वीडियो रिकॉर्डिंग हासिल कर सकते हैं और ऑडियो कैसेट और वीडियो फिल्म को USB में कन्वर्ट करने का बेहतरीन इंतजाम है। प्रोपराइटर कारी मोहम्मद नूर जमाल रिजवी, मोबाइल नंबर 0300 7656